آدم اسكن أنت وزوجك الجنة وكلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے ایویں فرق ہے ساری دنیا وچ کوئی جابر کوئی مجبور ہے تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو تے کوئی کھا کھا کے مغرور ہے ایک گل نو یاد تو رکھا بد ہر ایک نے مرنا ضرور ہے ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی اور بالا واسط حضرات محترم، اللہ دی زمین تے سب تو پہلے انسان اور سب تو پہلے نبی دا نام ہے سیدنا حضرت آدم علیہ السلام۔ جدوں کوئی بھی بندہ ایک گل کردا ہے کہ سب تو پہلے آدمی حضرت آدم سن تے نالی ذہن اندر ایک خیال بھی آن لگ پیندا ہے کہ حضرت آدم تو پہلا کوئی بندہ نہیں سی تے پھر کی سی؟ جدوں کائنات اندر کچھ بھی نہیں سی ادوں اللہ دی ذات سی۔ وَكَانَ عَرْشُهُ عَلَى الْمَاءِ، اللہ دا عرش پانی اتے سی۔ پھر اللہ پاک نے اس ساری زمین نو بچھایا پانی اتے 2 دنوں دے اندر۔ پھر اللہ پاک نے آسمان بنائے۔ آسمان بنان تو بعد زمین حرکت کر لگ پئی، زمین متزلزل ہو گئی، زمین دا بیلنس برابر نہ رہا۔ اللہ پاک نے زمین دے بیلنس نو برابر کرن واسطے پھر اے دے اندر پہاڑاں دے قلعے ٹھوک دیتے۔ زمین بھی، آسمان بھی اور پہاڑ بھی یہ اللہ نے 4 دنوں وچ بنائے۔ ثم استوى علی العرش، پھر اللہ پاک آسمانہ تو اوپر اپنے عرش تے مستوی ہو گئے۔ پھر زمین و آسمان دیاں ساریاں چیزاں نو اللہ پاک نے بنایا 2 دنوں دے اندر۔ 2 تے 2 4 تے 2 6 6 دنوں دے اندر زمین و آسمان اور اس دے اندر موجود ہر چیز نو بنایا۔ پھر اللہ پاک نے قلم بنایا۔ قلم اول ما خلق اللہ، سب سے پہلی چیز جسے اللہ نے تخلیق دیا وہ قلم تھی۔ قلم نے حکم دیتا لکھ، پھر قلم نے قیامت تک جو کچھ ہونا سی وہ سب لوح محفوظ اندر لکھ دیتا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے، اخذ بیدی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، نبی پاک نے میرا ہاتھ پکڑیا اور ہاتھ پکڑ کے فرمایا، اے ابو ہریرہ، ہفتے والے دن اللہ پاک نے مٹی نو بنایا، اتوار والے دن اللہ پاک نے پہاڑاں نو بنایا، سوموار والے دن اللہ پاک نے درختاں نو بنایا، منگل والے دن اللہ پاک نے بیماریاں نو بنایا، بدھ والے دن اللہ پاک نے نور نو بنایا، جمعرات والے دن اللہ پاک نے چپائے بنائے، ڈنگر حیوانات،
اور جمعے والے دن نماز عصر تو بعد اللہ پاک نے حضرت آدم نو بنایا. کیویں بنایا؟ کیڑے کیڑے سٹیپ تو گزر کے حضرت آدم انسان بنے اور حضرت آدم علیہ السلام نے دنیا تے کیویں زندگی گزاری. آئیے اس ساری تفصیل تے غور کیجئے، توجہ کیجئے. میری دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو او دیتے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے گھر تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا فرماندے نے اللہ پاک نے جناب آدم نو بنان تو پہلا ساری زمین تو اللہ پاک نے مٹی نو کٹھا کیتا، مٹی نو جمع کیتا. ہر جگہ تو تھوڑی تھوڑی مٹی لئی گئی، ہر مقام تو اللہ پاک نے تھوڑی تھوڑی مٹی نو اٹھایا. نبی پاک فرماندے نے تہائیں آدم دی اولاد دے رنگ وکھرے وکھرے نے، تائیں انسانہ دیاں عقلاں الگ الگ نے، شکلاں الگ الگ نے. کئیاں دا قد لمبا ہے، کئیاں دا قد چھوٹا ہے، کئیاں دی آواز بلند ہے، کئیاں دی آواز پست ہے. کئی رنگ دے گورے نے، کئی رنگ دے کالے نے. ہاتھ لایاں میلے ہومن کئی تے کئی ہندے تبے تو کالے نے. کئی مارے ہوئے نصیباں دے تے کئی بہتی کرماں والے نے. کتے سونا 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 ہے، کتے کنا بچ نہیں والے نے. کتے لسی پین نو ملدی نہیں، کئیاں کتے بھی دودھی پالے نے. کتے اگلے ڈنگ لئی جڑدی نہیں، تے کئی دن دے پھر دے چھٹے نے. وہاں مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے. ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اللہ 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 کتے چہرے چو ہر ویلے ہسدا ہی رہندا ہے، کتے چہرے چو چو کر دے نے. کتے رنگی رہندے اڈے نے. کئی پیری وچ جبڑے وارے، کئی پیری وچ جبان دسن، کئی وچ جبانی بڈے نے. کتے حکم چلاندے پھر دے نے، کتے کھاندے پھر دے ٹھڈے نے. کتے تانگے جوگے تانگا پرانا ہو گیا، کتے رکشے جوگے پیسے نہیں. تے کئی چاڑی جہازی اڈے نے. وہاں مولا تو اپنیاں قدرتاں دے کہ سونے نقشے کٹے نے ہے. ایکو ول انگوراں دی کچھ مٹھے نے کچھ کھٹے نے. اللہ اللہ میں قربان جاواں. اللہ پاک نے مختلف مقامات تو مٹی نو کٹھا کیتا اور مفسرین نے لکھا جدو مٹی نو کٹھا کیتا گیا نہ تے مٹی نے رونا شروع کر دیتا، زمین نے رونا شروع کر دیتا. اللہ فرماندے نے نی زمین نے روندی کا دو پئیے. اللہ میرے تو میرا بدن جو الگ ہوندا پیا ہے، میرے تو میرا وجود جو وکھرا ہوندا پیا ہے، میں تاں روندی پئیاں.
فرمایا نی مٹیے میں رب وعدہ کرنا وا ابن آدم جدو مرے گا جتھے دی مٹی ہوئے گی میں اتھے ہی پہنچا چھڑاں گا ہن جدو بندہ مردا ہے نا جتھوں دی مٹی یہ اتھے چلی جاندی ہے مرنا ممیے مرنا تسی میے لیکن پتہ نہیں قبر کتھے کتھے بننی ہے ہو کانوں پھرنا یار چھاتی کڈ کے ہو کانوں پھرنا یار چھاتی کڈ کے تینوں کیریاں نے کھانا وڈ وڈ کے مٹی دا کھڈاونا تے مٹی وچ آونا ہے کچھ دن دا تو بندے پر آونا ہے اللہ اللہ میں قربان جاواں مٹی نو جمع کیتا جمع کر کے اللہ نے مٹی نو گویا اپنے ہاتھ نال گویا تے گو کی اللہ پاک نے مٹی دا گارا بنایا انج دا گارا بھی اتے ہاتھ ماریے تے وچوں کھڑ کھڑ دی آواز آئے اللہ پاک نے انج دا گارا بنا لیا فرمایا من سلسال من حمیم مسنون بجنے والی کھنکنے والی مٹی نو اللہ پاک نے تیار کیتا تیار کر کے پھر اللہ پاک نے جناب آدم دا بدن بنانا شروع کر دیتا خلقت بیدیا گل سنو بھائی کچی کوٹھی والیو خلقت بیدیا خلقت بیدیا اے بندے دا تے رب دا پیار ہے خلقت بیدیا اے میرے بندے میں کائنات ساری نو کن کہہ کے بنایا زمین بنائی کن کہہ کے آسمان بنائے کن کہہ کے پہاڑ بنائے کن کہہ کے سمندر بنائے کن کہہ کے درخت بنائے کن کہہ کے چاند بنایا کن کہہ کے سورج بنایا کن کہہ کے ستارے بنائے کن کہہ کے مشرق و مغرب بنایا کن کہہ کے شمال و جنوب بنایا کن کہہ کے ساری کائنات نو اللہ پاک نے کن کہہ کے بنایا پر انسان نو اللہ نے گن گن کے بنایا اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے جناب آدم دا بدن تراشیا کتنا پیارا منظر ہوئے گا اللہ پاک آدم دیاں اکھاں بنا دے ہونگے اللہ پاک جناب آدم دے کان بنا دے ہونگے اللہ پاک جناب آدم دے ہونٹ بنا دے ہونگے خلقت بیدیا اپنے ہاتھ نال اللہ پاک نے جناب آدم دا بدن بنایا اللہ پاک نے حضرت آدم دا بدن 60 ہاتھ لمبا بنایا 60 ہاتھ لمبا قد اللہ پاک نے جناب آدم دا بنایا بنام تو بعد اللہ پاک نے 40 دنوں واسطے حضرت آدم دے بدن رکھ چھوڑیا ادھروں اللہ پاک نے فرشتیاں نو جمع کیتا ایک جلسہ کیتا ایک پروگرام کیتا ایک کانفرنس کیتی اللہ پاک نے فرشتیاں نو جمع فرمایا تے جمع فرما کے اللہ نے کی بیان کیتا میں انج کہاں گا اللہ پاک نے فرشتیاں نو کٹا کر کے کی کیتا رب دی زبان انسان دی شان اس موضوع تے خطاب کیتا اللہ پاک نے جمع کیتا اور جمع کر کے اللہ فرما دینے انی جاعل فی الارض خلیفہ قالوا وتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء ونحن نصبح بحمدک ونقدس لک قال انی اعلم ما لا تعلمون
اللہ میں قربان جاواں اللہ فرماندے نے فرشتیو میں نائب توجہ میرے بار بھائی میں کو مسئلہ سمجھانا ہے اللہ پاک نے فرمایا یہ اصلاح معاشرہ کانفرنس ہے انشاءاللہ میں اپنی گفتگو میں آپ کی اخلاق کی اصلاح کرنے کی کوشش بھی کروں گا اور آپ کے عقائد کی اصلاح کی کوشش بھی کروں گا اللہ پاک فرماندے نے فرشتیوں میں زمین تے نائب بنانا چاہنا میں زمین تے خلیفہ بنانا چاہنا میں نائب بنانا چاہنا خلیفہ بنانا چاہنا کیدا خلیفہ کیوں بھی کسی نے پتہ ہے اللہ پاک نے آکھا میں زمین تے خلیفہ بنانا چاہنا کیدا خلیفہ کیوں بھی کسی نے پتہ کہ نہیں پتہ دسو پھر کیدا خلیفہ ہیں بول دے ہی نہیں کسی نے پتہ ہے تو اچھی بولو یار کندہ خلیفہ اللہ دا اچھا بس آج جملہ میں سننا سی تاکہ مسئلہ تانوں سمجھایا جائے اللہ دا خلیفہ نہیں اللہ کا نائب نہیں لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد لیس کمثلہ شیء اللہ دا کوئی نائب نہیں اللہ دا کوئی خلیفہ نہیں اللہ دا کوئی سانجی نہیں اللہ دا کوئی برابری نہیں پھر کندہ خلیفہ بندہ بندے دا خلیفہ بندہ بندے دا خلیفہ آدم جان گے شیس آ جان گے شیس جان گے ادریس آ جان گے ادریس جان گے نوح آ جان گے نوح جان گے ہود آ جان گے ہود جان گے صالح آ جان گے صالح جان گے ابراہیم آ جان گے ابراہیم جان گے یعقوب آ جان گے اسماعیل آ جان گے اسحاق آ جان گے یعنی بندہ بندے دا خلیفہ بندہ بندے دا نائب پیدا کرنا چاہنا فرشتیاں نے گوا کھیا اللہ اگر اپنی عبادت لئی تقدیس لئی بندہ بنانا چاہنا ہے اسی بڑیاں تیریاں تعریفاں کرن واسطے فرمایا نا میں تانوں مشورے نہیں بلایا اللہ پھر کیوں بلایا ہے فرمایا فَإِذَا سَوَّيْتُهُ وَنَفَخْتُ فِيهِ مِن رُّوحِي فَقَعُوا لَهُ سَاجِدِينَ فرمایا جدو میں آدم اندر اپنی روح پھونک دیواں پھر تسی کی کرنا ہے تسی ساریاں آدم نو سجدہ کرنا ہے اے سمجھ کے نہیں کرنا اسی آدم نو سجدہ پہ کرنے آؤ اے سمجھ کے کرنا ہے اسی اپنے اللہ دا حکم ماندے پہ آؤ ٹھیک ہے اللہ جی حکم دی تعمیل ہوئے گی فرشتیاں نو بھیج کے اللہ پاک نے جناب آدم دے پتلے نو جناب آدم دے بدن نو کول رکھ کے اللہ نے دے اندر اپنی روح نو پھونکیا اپنی روح نو پھونکیا یہ روح کی چیز ہے فرمایا کل الروح من امر ربی روح اللہ دا اذن ہے روح اللہ دا امر ہے روح اللہ دا حکم ہے اللہ پاک نے جناب آدم اندر روح نو ڈالیا حضرت آدم زندہ ہو گئے حضرت آدم بولن چلن جوگے ہو گئے تے حضرت آدم نے زندہ ہوندیاں نال جان دے جے سب تو پہلا کام کیڑا کیتا نہیں جان دے میں دسنا وا حضرت آدم نے زندہ ہوندیاں نال سب تو پہلے نچ ماری کی ماری اجنو آپا چھینک کہنے ہاں حضرت آدم نے سب تو پہلا چھینک لئی اللہ اللہ میں قربان جاواں اللہ اللہ نبی پاک نے فرمایا ہے نا جدو چھینک آئے تے الحمدللہ کہو تے جدو جمائی آئے جنو باسی کہنے ہیں جمائی آئے نا انہوں جنہ ہو سکے روکیا کرو انہوں روکن دی کوشش کریا کرو اللہ جاندہ کئیاں بندیاں نے بیکھیا ہے انہوں نے باسی آ جائے نا تو اٹھ جٹا منہ کھول لینا پہمیں 15-16 مکھیاں بیچ لنگ جانا ہے
इंज नहीं करना। जमाई आए मुंह अगे हथ रख के उन्होंने रोकण की कोशिश करनी है ते जदों आवे छींक उदों पढ़ना अल्हम्दुलिल्लाह। क्यों पढ़ना है, क्यों पढ़ना है, क्यों पढ़ना है? इस वास्ते कि सैयदना हज़रत आदम अलैहिस्सलातु वस्सलाम जदों छींक आई ना ते हज़रत आदम ने भी पढ़िया अल्हम्दुलिल्लाह अल्हम्दुलिल्लाह। लिहाजा पता लगा इंसान जिहड़ा है वो फितरती तौर ते अल्लाह दा फरमा बरदार है, फितरती तौर ते अल्लाह दा शुक्र गुजार है। ये ते हवादसात ज़माना ने सानू नाफरमानियां ते लगा दिता है। अल्लाह दे गिले करन लग पिया, अल्लाह दे शिकवे करन लग पिया। ना वीर सोनिया अल्लाह दा गिला न करया कर, अल्लाह दा शिकवा न करया कर। ज़बान चो जदों करें अल्लाह दा शुक्र अदा करया कर। अल्लाह अल्लाह। हजरत शेख सादी रहमतुल्लाह अलैह पैरां दी जुत्ती टुट गई, हजरत शेख सादी दी जुत्ती टुट गई। जुत्ती लैन जोगे पैसे कोल कोई नहीं, नंगे पैरी लगे फिरदे ने। एक दिन तुरे जा रहे ने, सामने रियासत दा बादशाह आया, घोड़े ही घोड़े, सिर ते ताज सोने दा, रेशमी लिबास पाया, बड़ी जनाब शानो शौकत है। हजरत शेख सादी ओदे वल वेख के उता मुंह करके कहंदे ने वाह मालका, इन्ने कदी मसीते वड़ के नहीं वेखिया, इनू इन्ना कुछ दिती जाना है ते असी हर वेले तेरा नाम लेंदे रहने आ, सानू पैरां च पाण नू जुत्ती भी नहीं दिती। इंज कहंदियां चौक अंदर गया ते की वेखिया, चौक अंदर एक बंदा बैठा है, ओदे पैरी कोई नहीं, ओदे पैरी कोई नहीं। शेख सादी रो पै ते रो के कहंदे ने अल्लाह जी मैनू माफ कर दियो ना, मैं तुहाडा गिला कर बैठा वा। कोई गल नहीं जे तुसी मैनू जनाब जुत्ती नहीं दिती, पैर ते दे दिते ने ना, शिकवा ना कर रब दा। ज़बान चो जदों बोले शुक्र करया कर, सबर करया कर। ज़बान चो जदों बोले जिक्र करया कर। दिल को अगर चमकाना हो तो करिए जिक्र इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह ला इलाहा इल्लल्लाह। कोई बतलाए दरियाओं को ऐसी रवानी किसने दी, किसने चमकता दिन बख्शा रात सुहानी किसने दी। उसी के नाम के गुन गाते हैं, उसी के नाम के गुन गाते हैं इब्राहीम खलीलुल्लाह ला इलाहा इल्लल्लाह। पढ़िए ला इलाहा इल्लल्लाह। अल्लाह अल्लाह में कुर्बान जावा। हजरत आदम पढ़ते ने अल्हम्दुलिल्लाह ते अल्लाह पाक जवाब अंदर फरमाते ने यरहमुकल्लाह। बंदे दा ते रब दा प्यार किन्ना यरहमुकल्लाह। ओए बंदिया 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 ओ वेख ते सही तेरे नाल रब प्यार किन्ना करदे ने। तू कदी इहदे अगे कदी ओहदे अगे, कदी इस कबर ते कदी उस कबर ते, कदी इस दर ते कदी उस दर ते, कदी इधर कदी उधर। लाहौर वाले मुल्तान जा रहे ने, मुल्तान वाले लाहौर आ रहे ने, इत्थों वाले सिंध जा रहे ने, सिंध वाले पंजाब आ रहे ने। इन्हां दा दाता उधर है, उन्हां दा इधर है, इन्हां नूं उधरों खैर पैंदी है, उन्हां नूं इधरों पैंदी है। ये किहड़ियां छूटां लाईयां ने कमलिया तू। देख ते सही तेरा रब तेरे नाल किन्ना प्यार करदा है। रब ने रब दा बन जा, रब दा बन जा, रब दा बन जाओ। छड़ सारियां कबरां, छड़ सारे दरबार, छड़ सारियां सरकारां। किथे किथे झुकेगा, किथे किथे सजदा करेगा, किदे किदे अगे झोली अड्डेगा। इन्हां नालों बेहतर एक रब अगे झोली अड्डिया कर, एक रब कोलों मंगिया कर। शारग तो नेड़े अल्लाह सानू समझी ना तू कल्ला। उची आखो सुभान अल्लाह। लगता है तुहानू नींद आ रही है ना भाई, बहुती आ रही है तो नाल ही नहरे माड़ी जी टुब्बी ला के आ जाओ। की ख्याल? उची आखो खंदरा सुभान अल्लाह।
اللہ جاندا ہے تواڈے نال تے جنریٹر دی آواز بہت ہی اونچی آکھو سبحان اللہ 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 توجہ کرنا دراؤ شارگ تو نیڑے اللہ سانو سمجھینا تو کلا خالق مالک رازق جگدا اس دی شان بلند دنیا دا درہ درائیوں دی مٹھی دے وچ بند اسیاں دیوں معبودے اسی ساجدیوں مسجودے ساڑا اس بن کوئی نہیں واللہ سانو سمجھینا تو کلا اللہ اللہ میں قربان یرحمک اللہ حضرت آدم دے جواب اندر اللہ پاک نے آکھیا اللہ کو اکبر اللہ میں قربان جاواں تے پھر اللہ پاک نے جناب آدم نو علم سکھایا سانو بھی علم سکھنا چاہیے نا اے پتہ لگا انسان نے زندہ ہون تو بعد سب تو پہلے علم سکھیا ہے لہذا سانو بھی علم سکھنا چاہیے اللہ علم سکھن دی توفیق عطا فرمائے تے علم نام کیدا ہے علم کیڑا ہے جڑا اے وی سی کتھے گئی سی پٹھے وڈن گئی سی اے علم ہے یہ علم نہیں ہے یہ انگلش علم نہیں ہے اگر انگلش علم ہوتا تے لندن چ جمن والے بچے انگلش کاتوں بول دے یہ تو علاقائی زبان ہے ایتھوں والے پنجابی بول دے نے اوتھوں والے اپنی بولی بول دے نے ہر علاقے دی اپنی اپنی زبان ہے اے انگلش علم نہیں اے لینگویج ہے اے زبان ہے علم کیے علم رب دے قرآن دا نام ہے کالی کملی والے دے فرمان دا نام اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے جناب آدم نو علم سکھایا علم کیڑا علم فرمایا وَعَلَّمَ آدم الاسماء كلها ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء إن كنتم صادقين اللہ اللہ میں قربان جاواں اللہ پاک نے حضرت آدم نو علم سکھایا کیڑا علم علم الاسماء ناماں دا علم چیزاں دے ناماں دا علم اللہ پاک نے جناب آدم نو سکھایا علم سکھن تو بعد سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ پاک فرماندے ہیں میرے نبی آدم فرشتیاں کول جاؤ نا آؤ سامنے فرشتے بیٹھے نے فرشتیاں کول جاؤ حضرت آدم فرشتیاں کول گئے تے جا کے کہندے نے السلام علیہ ادھر میرا ویکھو اے ویکھو تحفہ ساڈا تحفہ السلام علیکم تے فرشتے جواب اندر کہندے نے وعلیکم السلام ورحمت اللہ حضرت آدم واپس آئے اللہ فرماندے نے میرے پیغمبر آدم دسو تسی کیا کیا تو نہ کیا کیا اللہ میں آکھیا السلام علیکم ونہ آکھیا وعلیکم السلام ورحمت اللہ فرمایا آدم میں جملے یاد کر لے آج تو بعد تیرا تے تیری اولاد دا تحفہ یہ وے آج تو بعد تیرے پتر گل کرنگے پہلے سلام کرنگے آج تو بعد تیریاں بیٹیاں گل کرنگیاں پہلے سلام کرنگیاں آج تو بعد لوگ آپس اندر مخاطب ہونگے پہلے سلام کرنگے آج تو بعد کو بندہ مجلس اندر آئے گا پہلے سلام کہے گا سلام نو عام کر دیو سلام نو عام کر دیو میرے پیغمبر نے فرمایا افشو السلام سلام نو عام کر دیو کرے جاؤ سلام آکھو بدار اندر جاؤ سلام آکھو یاراں کل جاؤ سلام آکھو سجنہ مترہ کل جاؤ سلام آکھو دو بندے ترے جان دیو درمیان اندر دیوار آگئی اگے کٹھی ہو جان دیو سلام آکھو کسے دے کر جان دیو سلام آکھو اپنے کر جان دیو سلام آکھو کر ویلائے پھر بھی سلام آکھو فیدہ کی ہوئے گا خالی کر ویچ سلام تسی کہہ دیو گے جواب اللہ دے فرشتے دے چھڑنگے
سلام نو عام کر کیوں بھئی سلام نو عام کرنا ہے کہ نمستے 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 آج کل کئی ساڑھے نوجوانوں نے ایک گندی عادت پہ نمستے کرنالی ہیلو ہیلو کرنالی ہائے ہائے آڑا بھی ایک چکر پھر جناب بہتے پڑھے لکھے ہو کہتے ایکسیوز میں اور یہ سارے روڑے نے یہ سارے ڈرامے نے اللہ پاک نے ساڑھا تحفہ سلام بنایا ہے اللہ سلام نو عام کرن دی توفیق عطا فرمائے اللہ اللہ توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا درا میں جنہ اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا توجہ میرے وال بھائی اللہ اللہ توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درا سیدنا حضرت آدم علیہ السلام نو اللہ پاک نے علم سکھا کے فرشتیاں نو اپنے کوڑ بلایا تے فرشتیاں نو بلا کے اللہ پاک نے فرمایا سجدہ کرو فرشتیاں سجدہ کیتا ساریاں کیتا پر ایک نے نہیں کیتا جنہیں نہیں کیتا او دا نا کیے بلا بولو او جنہیں سجدہ نہیں کیتا او دا نا کیے لہذا جڑا نماز نہیں پڑھدا او سجدہ نہیں کردا جڑا سجدہ نہیں کردا او دا نا کیے او بولو اللہ اللہ توجہ کرنا درا حضرات تیزی وقار ساریاں سجدہ کیتا ایک نے نہیں کیتا او دا نام شیطان ہے لہذا جڑا سجدہ نہیں کردا او دا نام شیطان ہے اللہ اللہ توجہ کرنا درا ایتھوں دشمنی شروع ہو گئی شیطان دی تے انسان دی ہن حضرت آدم کلے سن اللہ پاک نے حضرت آدم علیہ السلام دی پسڑی تو سیدہ حوا نو پیدا کیتا اللہ دا قرآن سورہ النساء سورہ نمبر 4 ایت نمبر 1 فرمایا وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا اللہ پاک نے حضرت آدم دے بچوں ہی حضرت آدم دی زوجہ نو پیدا فرمایا نبی پاک فرما دے نے اللہ پاک نے عورت نو جناب حضرت آدم دی کھبی پسڑی دے بچوں پیدا فرمایا ہے اللہ اللہ میں قربان جاواں اے ہو گئی جی عورت
دی پیدائش ہے ایتھوں عورت دا جنم پیا ہوندا ہے ایتھوں عورت دی ابتدا پئی ہوندی ہے تے میں تانوں گل سمجھانا چاہنا وا اس نقطے تو اپنا موضوع اٹھانا چاہنا وا اج جڑیاں بیبییاں کہندیاں نے میرا جسم میری مرضی میرا ابا مینوں روکے نا میرا بھرا مینوں روکے نا میرے ابے تو مینوں بچا لو میرے بھرا تو مینوں بچا لو میرے خامد تو مینوں بچا لو اللہ اللہ جڑیاں بیبییاں کہندیاں نے اپنا ناشتہ خود بنا لو جڑیاں بیبییاں کہندیاں نے میں خامد اللہ پیر گھٹاں میں کو غلام ہوں دی جڑی ماں دی خدمت کراں نی بی بی میں تیرے کولو پوچھنا چاہنا وا نی لبرل آنٹی ہے میں تیرے کولو پوچھنا چاہنا وا جدو تو یہ کہنی ہے اپنا کھانا خود بنا لو تے جہاز وچ جدو جہاز اڑدا پیا ہوندا ہے اودوں بڑے بڑے بزنس میناں دے اگے تو کھلو کے کہنی ہے سر آپ کیا لیں گے آپ بیف لیں گے آپ مٹن لیں گے آپ فش لیں گے آپ جناب آپ چکن لیں گے اودوں غلامی کدھر جاندی ہے خامد نو روٹی پکا کے دینا تے غلامی ہو گئی اڈ دے جہاز وچ بزنس میناں دے اگے نیاؤ کے تے اپنے آپ نو جناب نیواں کر کے انہاں دی چوائس پوچھنا ہوندا سی کتھوں دی آزادی ہے مینوں سمجھ نہیں آندی نی لبرل آنٹی ہے مینوں اس گل دا تمہیں جواب دے ذرا اللہ اللہ خامد کبے نی میری بیوی ہے میرے سر نو درد ہے تے میرا سر دبا دے تو کمے میں غلام ہاں میں تے نہیں دبانا سار تے جدو مساج سینٹر کھول کے چند ٹکیاں دی خاطر تو جناب سر دبا میں تو سر تے تیل لگا میں میں نوں دسنا ہے کتھوں دی آزادی ہے میں نوں دسنا ہے کیڑیاں گلاں پئی کرنی ہے ساڈیاں اکھاں تے مٹی پانا چاہنی ہے رب کعبہ دی قسم ہے جب تک یہ اہل اسلام کے علماء زندہ رہیں گے ان لبرل آنٹیوں کو جواب دیتے رہیں گے اور انشاءاللہ ہماری علاقے کی ہمارے معاشرے کی عورتیں غیرت مند عورتیں ہماری بہنیں غیرت مند بہنیں ہماری مائیں غیرت مند مائیں ہیں نی لبرل آنٹیوں تسی جنہ مرضی زور لا لو انشاءاللہ اسلام دیاں ماما بہنہ نے یہ تو اڈے جال وچ نہیں آ سکتیاں تسی گلاب والیاں رہو گیاں ساڈیاں عورتاں انشاءاللہ حجاب والیاں رہیں گیاں اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا درا اللہ پاک نے زمین میں سب سے پہلی عورت کو آزاد آنے ہی نہیں دیا تو کیڑی آزادی پالنی ہے بی بی اللہ پاک نے جڑی پہلی عورت پیدا کیتی ہے نا وہ بھی حضرت آدم دی بیوی بنا کے پیدا کیتی ہے وَخَلَقَ مِنْهَا زَوْجَهَا ہم نے انہی میں سے ان کی زوج کو پیدا کیا رب نے تے پہلی عورت بھی زمین تے اللہ اللہ بے جناب بے مقام نہیں آن دیتی اللہ پاک نے پہلی عورت بھی عذاب نہیں آن دیتی تے نالے گل سنو میریو بہنو پردے جمدر بیٹھن والیو انہا لبرل آنٹیاں دے چانسے ویچ نہیں آنا جڑا باپ محافظ نا انجدہ محافظ کوئی اور نہیں ہو سکتا جڑا خامد محافظ نا انجدہ محافظ کوئی نہیں ہو سکتا جڑا پرا محافظ نا انجدہ محافظ کوئی بھی نہیں ہو سکتا اللہ اللہ میں قربان جاواں کیڑے پاسے لگیاں پھر دیاں جے اسلام نے تے بڑی عزت دیتی ہے نا اللہ پاک نے عورت دے 4 روپ بنائے نے پہلا روپ بیٹی والا دوسرا روپ جناب اللہ بہن والا تیسرا روپ جناب بیوی والا چوتھا روپ ماں والا وہ عورت بیٹی ہووے تامی جنت عورت بہن ہووے تامی جنت عورت بیوی ہووے تامی جنت تے عورت ماں بن جائے رب جنتوں دے قدمہ چرک جھڑ دائے اللہ اللہ نی کمڑیوں لبرل آنٹیوں ذرا سوچو تے زینا او اللہ پاک نے آکھے آئے مام دے پیران تھلے جنت
او جس عورت دے پیران دی ایڈی عظمت ہے او دے سر دے دوپٹے دی کڈی عظمت ہوئے گی اللہ اللہ جو مقام عورت نے اسلام دندہ ہے نا وہ کوئی نہیں دے سکتا اللہ اللہ نے قربان جاما فرمایا منا آلہ جاریتین جڑا دو بیٹیاں دی تربیت کردہ ہے دو بیٹیاں دا پلا کردہ ہے دو بیٹیاں دا خیال کردہ ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اے میرے نال رل کے جنت دے اندر جائے گا اللہ والا کی کہندہ ہے دو بیٹیاں پالیاں جس نے دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا ہویا ساتھ نصیب نبی دا ہویا ساتھ نصیب نبی دا بڑے اللہ رتبے پا گیا بیٹی خوشبو پریا پھول لوگو وہ دو بیٹیاں جیڑا پالے گا سن لو گل وہ دو لبرل آنٹیاں نو پیغام سناؤ وہ دو بیٹیاں جیڑا پالے گا وہ دو بیٹیاں جیڑا پالے دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا او تی آخرت اپنی بنا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا بیٹی خوشبو پریا پھول لوگو اے ملے بازار نہ مول لوگو ہیرا موتی انمول لوگو او طاہر مکتی گل مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے ان پاک نبی فرما گیا اللہ اللہ نے قربان جاما حضرات دی وقار میں اللہ دی قسم چک کے کہنا ماں جو عزت اسلام نے دیتی ہے نا وہ کائنات اندر کوئی نہیں دے سکتا میرے آقا نے بیٹی دی عظمت بیان فرمائیے فرمایا دو بیٹیاں نو پالو انہاں دی تربیت کرو چنگا کر بے کے نکاح کر دیو قیامت والے دن بندہ میرے نال انج جڑ جائے گا تے جنت اندر جائے گا لہذا پتہ لگا بیٹی جنت ہے بولو بیٹی بیٹی جنت ہے عورت دا دوسرا روپ کیڑا ہے عورت دا دوسرا روپ ہے بہن والا بہن بھی جنت ہے نبی پاک دی حدیث ہے فرمایا جڑا اپنیاں بہناں دی تربیت کردا ہے اپنیاں بہناں دا بھلا کردا ہوندا ہے نا کدی کدی باپ فوت ہو گیا ہے دنیا تو چلا گیا ہے بیٹیاں چھڑ گیا ہے ہن بھرا جڑا ہے اپنیاں بے بہناں نو بوجھ نہیں سمجھدا اپنیاں بہناں نو مندا نہیں کردا بلکہ اپنیاں بہناں دی تربیت کردا ہے میری مجلس دی اندر اگر کوئی ویر انجدہ بیٹھا ہے جڑا اپنی بہن نہ ناراض ہے میں اس ویر نال گل کرنا چاہنا ماں ایس میری مجلس دی اندر اگر کوئی انجدہ جوان بیٹھا ہے جڑا اپنی بہن نو ماردا ہے میں اس نال گل کرنا چاہنا ماں اے کمڑیا بہناں تے ہاتھ نہ چکیا کر بہناں تے ظلم نہ کریا کر بہناں تے زیادتی نہ کریا کر ادھر ویکھ میرے نبی نے بہناں دا مقام کنا بیان فرمایا ہے اللہ اللہ میں قربان جاما حوادن دے جناب مار کے تو اللہ دے پیغمبر واپس آ رہے نے رستے جندر ایک قبیلے دے لوگانو میرے پیغمبر دے یاراں گرفتار کر لیا ہے انہاں دے وچ ایک عورت موجود ہے جڑی بار بار کو جملہ کہندی ہے مینوں محمد نو ملا دیو مینوں محمد نو ملا دیو مینوں محمد نو ملا دیو صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم صحابہ بڑے پریشان ہوئے کمال ہے نا اے بی بی بار بار نبی پاک دا نام لیں دیئے نہیں بی بی سانو دا سے تینو روڑا کی وہ کہن دیئے نا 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 میں تو آڑے نالتے گالی نہیں کرنے گلہ تے محمد نال ہون گیاں گلہ تے محمد نال ہون گیاں کروڑوں بار درود و سلام میرے نبی دی ذات تے آگ کے صحابہ نے عرض کیتی محبوب اگے محبوب ایک بی بی تو آنو بڑا مڑنا چاند دیئے بار بار تواڈا ذکر کر دی پئیے نا میرے آقا فرما دینے لے کے آؤ میرے کول ادھر میرے وال ویکھیو پراوا اپنی بہنوں تنگ کرن والیا اپنی بہنوں مارن والیا اپنی بہنوں برا سمجھن والیا اپنی بہن دا حق
کھان والے ظالما ادھر ویکھ ذرا توجہ کر شاید اج دی گل تیرے دل تے لگ جائے شاید اج کسے میرے ویر دے سینے تے یہ گل سٹ لا جائے تے جا کے اپنی بہن نمانی نال صلح کر لوے اللہ جاندا میں تے ڈے ظالم بھرا بھی ویکھے نے جڑے 5 سالاں تو تے 10 سالاں تو اپنی بہن دے گھرے ہی نہیں گئے عید والے دن اپنی بہن دے دروازے دے اگوں دی لنگ کے عید پڑھن جاندا ہے پر اپنی بہن دے گھر نہیں جاندا تے بہن بیچاری نوڑا جب دروازہ کھول کے تے دروازے دے وچ کھلو جاندی ہے اج برے دا دن شاید اج ہی میرا ویرا آ جائے آ کے میرے سر تے دست شفقت رکھ دے وے پر دا دل بڑا سخت ہے 5 وقت مسجد جاندا ہے اسے گلی چ لنگ کے جاندا جس گلی وچ بہن دا گھر ہے لیکن بہن دے گھر ایک واری نہیں جاندا رب دے گھر جان والیا بہن دے گھر کیوں نہیں جاندا رب نال صلح کرن والیا بہن نال صلح کیوں نہیں کردا اے ویکھ بہن دا مقام کتنا زیادہ ہے صحابہ نے اس عورت نو میرے نبی دے سامنے پیش کیتا تے میرے نبی دے چہرے تے نظر پا کے ڈیکاں مار کے رون لگ پئی چیخاں مار کے رون لگ پئی ہنج کھڑک کر کو دیاں آنکھاں چوں آنسو چھلک آئے تے میرے آقا فرماندے نے بی بی کاتوں روندی پئیے نا مینوں دسنا تیرا دکھ کیے اگو عرض کر دیے ویر محمد اے غم دے آنسو نہیں اے خوشی دے آنسو نے میرے آقا فرماندے نے کا دیاں خوشیاں دیکھو کہندی ویر محمد مینوں پہچانیا نہیں میں کونا میں تواڈی بہن شیما واں میں تواڈی بہن ماواں جڑی توانوں اپنے ہتھاں وچ چک کے کھڈاندی رہیاں ویر جی مینوں اج او ویلا یاد آندا ہے جدوں میں توانوں اپنے ہتھاں تے چک لیا کردی ساں تے آکھیا کردی ساں یا ربی اب کلنا محمدا یا ربی اب کلنا محمدا میں تواڈی بہن شیما واں ویر سونیا اج 55 سالاں تو بعد میں اپنے ویرے دا مکھڑا ویکھیا اے ایڈے گوندے سو جدوں میں تواڈا مکھڑا تکیا اے اج اللہ نے توانوں عظمتاں بڑیاں دے دتیاں نے اللہ اکبر اللہ اکبر اللہ میں قربان جاواں بہن دی گل سن کے میرے نبی دیاں اکھاں ڈول آئیاں میرے پیغمبر بھی رون لگ پے تے میرے نبی نے اپنے کندیاں تو کملی نو کھچیا اوے گل سن اوے بہن تھلوں بہن کری آوے تے بہن دے کولوں کرسی کھچ لین والیا او بہن دا حق کھان والیا او بہن نو مارن والیا او بہن دے چہرے تے تھپڑ مارن والیا ظالما ادھر ویکھ نہ ذرا میرے نبی نے کر کے کملی نو کھچیا ہے تے میرے نبی نے تھلے وچھا دتی ہے او لوکو میں کائنات دے تخت کٹھے کر کے او میں کائنات دے صوفے تے گدے کٹھے کر کے میں ہیرے تے جواہرات دیاں مسندہ کٹھیاں کر کے میں کائنات دیاں مہنگیاں چیراں تے کرسیاں کٹھیاں کر کے اپنے پیغمبر دی پاک کملی تو قربان کر دیواں حق پھر بھی ادا نہیں ہو سکدا میرے نبی نے کملی بچھائی نیچے بچھائی کیڑی کملی جس کملی نو رب پیار نال کہندا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ وانقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشیۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبعا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا هو فاتخذہ وکیلا اللہ اللہ میں قربان جاواں نیچے بچھائی کملی
فرمایا نہیں میری بہنا بہ جا نہیں میری بہنا دے اتے بہ جا میرے نبی نے اپنی کملی تے بٹھایا ویکھو بہن دی شان ویکھو بہن دی عزت انج کری دیگے اوے کملیا ہمشیرہ نو انج پروٹوکول دے دائی اوے ہمشیرہ نو انج عزت دے دیگے اللہ میرے نبی دی سکی بہن نہیں دے یہ رضائی بہن ہے یہ میرے پیغمبر کی دودھ کی بہن ہے اللہ اللہ میں قربان جاواں انج میرے پیغمبر نے بٹھایا تے میرے آقا فرما دینے کیویں آنا ہویا میری بہن دا دیکھو عرضہ کر دیئے ویر جی اے تواڈے سپاہیاں میرے قبیلے دے بندے گرفتار کر لے فرمایا منٹ نہ لاؤ منٹ نہ لاؤ منٹ نہ لاؤ چھڑ دیو ویکھ دے نہیں جے محمد دی بہن آئی بیٹھی جے ویکھ دے نہیں جے سفارشی کڈا وڈا آیا بیٹھا جے ویکھ دے نہیں جے کڈی وڈی جا والی میری بہن آئی بیٹھی ہے چھڑ دیو قیدیاں نو چھڑ دیو اینج عزت کری دی بہن دی کملیا اینج عزت کری دی بہن دی تو ایک مرلے دی زمین پیچھے ایک مرلے دی دکان پیچھے بہن دا بوا چھڑی بیٹھا ہے ایک مرلے دی دکان پیچھے تو اپنی بہن دے سر تے پیار دینا چھڑ دیتا ہے ایڈا بڑا ظالم بنیا پھرنا ہے تے کلمہ اس نبی دا پڑھیا ہے جس نبی نے منٹ بھی نہیں لایا سارے قیدیاں نو رہا کر دیتا ہے نا میرے آقا نے بکریاں دیتیاں میرے نبی نے درم و دینار دیتے آقا فرماتے نے لے میری بہنا اے میں اپنے ویرے والوں ہے تحفہ لے جا اپنے ویرے والوں ہے گفٹ لے جا اپنے ویرے والوں ہے سامان لے جا تے میری یہ بہنا گھبرائی نا مک جت سامان تے مینوں پیغام کلا دیوی میں تیرا ویرا اور تینوں دے چھڈاں گا نہیں میری یہ بہنے جنہاں دے ویرے زندہ ہون وہ بہنا بھکھیاں نہیں مردیاں وہ جنہاں دے ویرے زندہ ہون وہ بہنا رویا نہیں کردیاں کھرے آج دے پرا کیویں دینے کھرے آج دے ویر کیویں دینے جنہاں دیاں بہنا جنہاں دے پتہ نہیں کیویں دی ویر نے کہ بہنا دے بچے بھکھے پھر دینے بہنا دے بچیاں دے پیراں جپان نو جتیاں کوئی نہیں یہ پرا بہن دیاں زمیناں تے قبضے کر کے محل پائی بیٹھا ہے یہ ظالم پرا ہے یہ جناب شاطر بڑا تے ڈاکو برائے نا میرے نبی نے اپنی بہن نو دے کے توریا تے نالے 14ویں صدی دی اپنے امتیاں نو پیغام دیتا بہنا کولو لئیدا نہیں بہنا نو دیدا ہے بہنا نو دیدا ہے اوے بہنا نو دیدا ہے بہنا نو جناب بہنا واسطے جناب تحفے لے کے جائی دینے بہنا واسطے فروٹ لے کے جائی دینے ایتھے کی کہندا ہے دکان مینوں دے دے پلاٹ مینوں دے دے زمین مینوں دے دے پیسے مینوں دے دے کملیا بہنا کولو لئیدا نہیں بہنا نو دیدا ہے اللہ اللہ میں قربان جاواں میرے پیغمبر نے ہنج کر کے عزت کر کے دس دیتا ہے کہ بہنا دا مقام کتنا بولاندے بہنا دی عظمت کتنی بولاندے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا خضرات تیزی وقار لہذا پتہ لگا جڑی بہن ہے نا یہ بھی جنت ہے اللہ اللہ میں قربان جاواں اگے کی آکھیا بیوی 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 دی خدمت کرنا بیوی دا خیال کرنا بیوی دے نانو نفقے دا خیال کرنا اللہ اللہ بندہ ہو نہیں ہوندا جڑا ہر ویلے لڑدا رہے ہر ویلے لڑدا رہے نبی پاک نے فرمایا ہے چونکہ اللہ پاک نے عورت نو جناب آدم دی کھبی پسلی چو بنایا ہے تے پسلی وچ تھوڑا جا بنگ ہوندا ہے پسلی دے اندر تھوڑا جا ٹیڑا پن ہوندا ہے تو ٹیڑا پن کدی بھی ٹھیک نہیں ہو سکدا وہ ٹیڑا پن جے بندہ چاہے نا میں پسلی نو سیدھا کراں تے سیدھی نہیں ہونی ٹوٹ جانی ہے اس واسطے بھائی جان گھر وچ سکون نہ رہو جے کو وعدے گھاٹے ساڈے اندر بھی کئی تے خامیاں نے نا ساڈے اندر بھی تے کئی عادتاں نے نا اسی اپنی تو ہے عادت بدل نالے کٹی جانا نالے ماری جانا نالے کہنا ہے عادت بدل اے کوئی گل نہیں تو سگٹاں تا چھڑ نہ سکیا او دی عادت بدلانا ہے تو نشہ چھڑ نہ سکیا او دی عادت بدلانا ہے کدی اپنے آپ تے بھی غور کیتا ہے اللہ اللہ نبی پاک نے فرمایا ہے وَعَاشِرُونَ بِالْمَعْرُوفِ ہے اپنیاں بیویاں دے نال اچھی زندگی گزاریا کرو وعدے کاٹے ہوندے نے کچھ عادتاں ہوندیاں اور میں کیا کرنا بے جنوں تے بیوی لب گئی نا چنگی صابرہ شاکرہ انہوں شکر ادا کرنا چاہیے تے جنوں لب گئی نا بلان
جن لب گئی نا جی انہوں دو کام کرنے چاہیے کنے کام او بولو دو کام کرنے چاہیے کیڑے کیڑے نمبر 1 صبر تے نمبر 2 صبر ہے نمبر 1 صبر تے نمبر 2 بھی صبر تیسرا کوئی آپشن نہیں او بندہ ہوندہ نا بندہ جدو معافی منگے نا تے بندہ کہندا جی میرے کو غلطی ہوگی معاف تے ماشاءاللہ بیبیاں بھینا 1.5 گھنٹے دی بحث فرما کے نا تے پھر بھی کہندیاں نے چلو ٹھیک ہے میں معافی مانگ لینی ہوں جو غلطی تہاڈی سی اللہ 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 فرمایا باشروہن بالمعروف عورت دا تیسرا روپ جناب بیوی والا حسن سلوک نال زندگی گزارو اللہ اللہ میں قربان جاواں اللہ تے اللہ پاک نے قرآن اندر بڑی سونی گل کیتی ہے اللہ فرماندے نے ہن لباس لکم وانتم لباس لہن خامد بیوی دا لباس ہے بیوی خامد دا لباس ہے لباس ہے تیری بیوی کمڑیا تیرا لباس ہے نہیں میری بہنا تیرا خامد تیرا لباس ہے لباس کپڑیاں نو کج جسم نو کج لیندا ہے ایتھے بیوی دے عیب ظاہر کردا پھردا ہے اوہ آ گئی جے اللہ کوئی گل نہیں گھبراؤ نہ جان والی جے اللہ پاکستان چ رہ کے عادی ہو جانا چاہیے آپن نو آوے جاوے کا دی ٹینشن ہے نہ تیرے آنے کی خوشی نہ تیرے جانے کا غم ہے ہن کا دا روڑا اللہ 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 توجہ کرنا قدرات تیزی وقار غور کر دے جانا دراؤ میں جنہ باتاں دا ذکر پیا کرنا بیوی بندے دا لباس ہے بندہ بیوی دا لباس ہے لباس جسم نو چھپا لیندا ہے اے خامد اپنی بیوی دی عیب ظاہر کردا پھردا ہے او بیوی اپنے خامد دی عیب ظاہر کردی پھردی ہے اے اللہ دے بندے ایک دوسرے دا لباس ہے لباس چھپایا کردہ ہے لکایا کردہ ہے ظاہر نہیں کریا کردہ اور میری جو ماں بہنوں نہیں میری بہنہ گل سن لے خامد ہاتھ وچ شاپر ہووے فروٹ دا تے جیبی ہووے بھری ہوئی تے آٹی دی ٹینکی بھی فل ہووے تے جناب بینک دا اکاؤنٹ بھی فل ہووے وہ کہنا الحمدللہ منیا ہے اے دا تینوں ثواب ملنا ہے لیکن میری یہ بہنہ گالتی ہو دن بنے گی جدن خامد گھر آوے تے ہاتھ بھی ویلا ہووے جیب بھی ویلی ہووے تے آٹے والی ٹینکی بھی ویلی ہووے تے بینک اکاؤنٹ بھی ویلا ہووے او دن تو پھوکا پانی پی کے اتا منہ کر کے کہ الحمدللہ اللہ دی مینوں قسم ہے میری یہ بہنہ تیرے اس الحمدللہ دی برکت نال جنت ایک محل بن جائے گا سواد ادن آئے گا جدن تو جناب فاقے کٹ کے الحمدللہ کمیں اللہ اللہ میں قربان جاما اللہ پاک ماما بہنانو دی توفیق عطا فرمائے صابرہ بنا دے شاکرہ بنا دے صبر کرن والیاں بن جاؤ اللہ کو اکبر اللہ تے سانو بھی نا کلا ماما پہنانو انہاں درس دیتی جاواں تانوں بھی کچھ اپنے آپ نو بھی آکھاں اسی بھی کدی بڑے بے صبرے ہو جانے ہیں ہن کئیاں بندیاں دا فون ہوندا ہے جی میں غصے چ آ گیا جی بس غصے چ آ کے نا تے میں پھر کہہ دیتا تین طلاق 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 تے پھر ہن مینوں میں ہن پچھتاندا پیاں تے ہن کوئی حل تے میں کو بڑے پیار نال کہنا ہونا میرا ویر یہ بندہ غصے نال ہی انج کہندا ہے کدی بندے نے خوشی نال بھی کدی آکھیا لے میری یہ بیوی ہے گلاب دا پھول پھڑ تے تینوں طلاق کدی انج بھی کسی نے غصے نال ہی کہیدا کدی ہس کے بھی کسی نے طلاق دیتی غصے نال ہی دے دیے تے بندہ غصے دی کنٹرول کر لوے جڑا بعد چ سوچنا او پہلے سوچ لو جے بعد جو بندہ پچھتانا ہے بعد جو بندے نے ویکھنا بھی یہ کی کر بیٹھا ہے اور پہلے سوچ لینا چاہیے اللہ اللہ میں قربان جاواں توجہ کرنا دراؤ عورت دا چوتھا روپ تے گل اینڈ وال چلی جا رہی ہے عورت دا چوتھا روپ ماں والا ماں والا ماں والا اللہ اللہ نے قربان جاواں ماں دی عظمت
سنت بڑی بلند ہے میں تے شروع وچ تانوں دسیا ہے او جے دے پیراں تھلے جنت ہے او دے سر دے دوپٹے دی کڈی شان ہے او دے سر دے دوپٹے دی اللہ پاک نے کڈی عظمت بنائی ہے نا اللہ پاک نے قرآن پاک اندر سپیشلی طور تے ماں دے اس دکھ دا ذکر فرمایا ماں دے اس غم دا ذکر فرمایا جو ماں اپنے بیٹے نو اپنے بچے نو 9 منتھ تک اپنے پیٹ اندر اٹھا دیئے نا اللہ نے ماں دیئے سے تکلیفاں دا سپیشل قرآن اندر ذکر کیتا ہے اللہ میں قربان جاواں حضرت امام بخاری رحمت اللہ علیہ اپنی کتاب الادب المفرد اندر فرما دینے سیدنا حضرت ابن عمر خانہ کعبہ مطاف اندر بیٹھے نے اللہ لوگ حج پہ کر دینے طواف پہ کر دینے آج کل بھی حج دے دن آگے نے قریب دعا کرو اللہ پاک مینوں بھی لے جائے تانوں بھی لے جائے جانا جے کہ نہیں جانا اللہ مینوں بھی حج کرا دے تانوں بھی کرا دے اللہ کعبے کی رونق کعبے کا منظر اللہ اکبر اللہ اکبر دیکھوں تو دیکھیں جاؤں برابر اللہ اکبر اللہ اکبر اللہ توجہ کرنا ذرا اللہ مکہ بھی وکھائے مدینہ بھی وکھائے نینو مولانا کہہ رہے سن مدینے دے شعر جڑے نے وہ ضرور سنایا جے تے گل آ گئی ہے اے تے ہو ہی نہیں سکدا کہ وہابی اللہ دی گل کرے اللہ دے رسول دی گل نہ کرے اے بھی ہو نہیں سکدا وہابی مکے دی گل کرے تے مدینے دی نہ کرے اے نہیں ہو سکدا اللہ مکے دی سنیں گے ہن مدینے دی بھی سن لو مدینے کے درو دیوار اور بازار اچھے ہیں اچھی آنکھوں سبحان اللہ مدینے کے درو دیوار اور بازار اچھے ہیں گلوں کے تو ہیں کیا کہنے وہاں کے خار اچھے ہیں قدم رکھے جہاں پر ہے میرے محبوب مدنی نے قدم رکھے جہاں پر ہے میرے محبوب مدنی نے زمانے کے محلوں سے وہ دونوں غار اچھے ہیں مدینے کے درو دیوار اور بازار اچھا اور بڑی پیاری گل ہے میرے آقا کی سب سے میں نہیں سنا میں تاں سناواں گا جے سن کے سارے کہو کہ سبحان اللہ نہیں میں کہنا تانوں کہن دی لوڑ ہی نہیں پینی جے تسی توجہ نال سن لیا نا اللہ جاندا تسی آپ ہی کہنا سبحان سنیا جے اللہ میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں میرے آقا کے سب ساتھی اچھے ہیں مگر ان میں سوئے ہیں توجہ سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں سوئے ہیں جو پہلو میں وہ دونوں یار اچھے ہیں اللہ حضرت ابن عمر بیٹھے ہوئے نے ایک بندہ آیا
آکے کہندا ہے ابن عمر جی میں اپنی ماں نو اپنے کندیاں تے چکیا ہے تے کندیاں تے چک کے سارا حج کرایا حج کلے بندے نو کرنا بھی بڑا اوکھا ہے ہمیں بندہ جوان ہی کیوں نہ ہوئے حج ایک بڑی مشقت والا کام ہے تے پھر اپنے کندیاں تے بڑی ماں نو چک کے حج کرانا میں اپنی ماں نو اپنے کندیاں تے چکیا اور چک کے حج کرایا ہن تے میں ادا کر دیتا نہ اپنی ماں دی خدمت دا تے حضرت ابن عمر فرماندے نے میرا میرے نیڑے آ اوے کملیا تو کہنا ہے میں حق ادا کر دیتا ہے تو تے اجے تک اس دکھ دا بھی حق ادا نہیں کیتا جو تیری ماں نے تیرے جنم دیاں تکلیفاں دا دکھ اٹھایا تینوں اپنے بدن اندر اٹھام دا دکھ اٹھایا پیر جی بڑی اچھی شان ہے ماں دی حضرت امام ابن سیرین رحمہ اللہ کون ہے امام ابن سیرین صبح آپ کسی مکتبے پہ چلے جائیں کتابوں والی دکان پہ ان کو بولیں مجھے خوابوں کی تعبیر کی سب سے بڑی کتاب دیں آج معاشرے میں مارکیٹ میں خوابوں کی تعبیر کی سب سے بڑی کتاب کا نام تعبیر الرؤیا ہے تعبیر الرؤیا لکھنے والے کون ہیں حضرت امام ابن سیرین رحمہ اللہ حضرت امام ابن سیرین فرماتے نے لوگو میری ماں میرے گھر وچوں وے تے میں مکان دی چھت تے نہیں چڑھدا میں مکان دی چھت تے نہیں چڑھدا امام جی یہ دی وجہ کیے فرماتے نے مینوں اللہ دی ذات تو ڈر لگدا ہے کہ اللہ پاک ہی نہ کہہ دین تیریاں جتیاں تیرے ماں دے سر تو اونچیاں کتوں ہو گئیاں اے جے مقام ماں دا اے جی عظمت ماں دی لیکن میں گل موضوع میرا کمپلیٹ ہو گیا ہے لیکن میں ایک جملہ متردہ نال جوڑنا چاہنا اے دا اے مطلب نہیں اے چٹھیاں داڑیاں والے بابیاں دی کوئی شان نہیں اے دا اے مطلب نہیں اے سفید بالاں والے بزرگاں دی کوئی عظمت نہیں انہاں دی بڑی عظمت ہے انہاں دا بڑا مقام ہے انہاں دا بڑا شان ہے اپنی ماں دی بھی عزت کریا کر اپنے ابی دا بھی ادب کریا کر اے جڑے بڈھے بڈھے بابے بیٹھے نے مجلس دی اندر کوئی شوگر دا مریض ہے کوئی ٹی بی دا مریض ہے کوئی ہارٹ دا مریض ہے کوئی جناب کوئی کسی بیماری دا مریض ہے نا انہاں نو مرضاں نہیں جے لگیاں انہاں نو مرضاں نہیں جے لگیاں کسے بابے نو لے جو پرا نکر دے اندر تے پوچھو جا کے بابا اللہ جاندا ہے بابا رو کے دسے گا اوے بابے نو مرضاں نہیں لگیاں بابے نو اولاد دے دکھ لگ گئے نے بابے نو اولاد دے غماں نے بڑھیاں کر چھڑیا ہے بابے نو اولاد دے دکھاں نے بڑھیاں کر چھڑیا ہے پیر جی بندے گولیاں نال مردے نے ماپے گلاں نال مردے نے دوندیاں نو گولیاں نال مارنا پیندا ہے تے باپ نو گولیاں نال نہیں ماری دا باپ نو پتر اٹھ کے چار گلاں ہی کر دے وے او گلاں ہی سینے چ گولیاں لگ کے وجدیاں نے او گلاں ہی سینے چ گولیاں لگ کے وجدیاں نے جنہاں نو جھوڑی وچ بٹھا کے لقمے منہ وچوں توڑ توڑ کے نہ دے منہ وچ پائے ہون جنہاں نو انگلی پکڑ کے ٹرنا سکھایا ہویا ہووے او جدوں وڈے ہو جان تے وڈے ہو کے ابے دے گلمے نو پکڑن لگ جان اللہ دی قسم پھر بابے تے تھاں ہی مر جاندے نے انج نہ کرو ماں دا بھی ادب کرو تے اپنے بڑے بڑے باپ دا بھی ادب کریا کرو اللہ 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 احترام کریا کر اپنے باپ دا اوے باپ سراں دے تاج نے ہوندے اوے باپ سراں دے تاج نے ہوندے ہاتھ ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا اے کون کرے رکھ والی اللہ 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 خالق کائنات دا قرآن سنیے میرے گوار تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے نادرن والا اللہ دا قرآن تے میرا سلام فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وقلنا یا آدم اسکن انت وزوجک الجنة وقلا منها رغدا حيث شئتما ولا تقربا هذه الشجرة فتكونا من الظالمين
وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. اپنا حضرت مولانا حنیف ربانی صاحب تشریف لے آئے. گفتگو تے مکمل ہو چکی ہے. کسی ساتھی نے رکا لکھیا ہے چند اشعار نے وہ میں تواڈے سامنے پڑھ کے انشاءاللہ جاتا. میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں. میرے نبی کی ذات کو جو مانتے نہیں وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں. وہ جن کو جان سے پیارے نہیں رسول وہ جن کو جان سے پیارے نہیں رسولوں کی صف میں کہ ہم بھی انہیں جانتے نہیں. پہچان جن کو نہ ہوئی میرے حبیب کی پہچان جن کو نہ ہوئی میرے حبیب کی جنت کی راہ کو وہ کبھی جنت کی راہ کو وہ کبھی پہچانتے نہیں. وہ جان لیں کہ ہم بھی انہیں جانتے نہیں.